صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ ادب تو یہ ہے کہ جب ان کا نام آئے، ادب تو یہ ہے کہ جب ان کا نام آئے، ہونٹوں پہ اپنے درود و سلام آ جائے، دکھیاں دے غم خار محمد آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، نبیاں دے سردار محمد آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، ہے دکھیاں دے غم خار محمد آگے نے، نور و نور نورانی لگیاں جڑیاں نے، جڑیاں نے، نور و نور نورانی لگیاں جڑیاں نے، جڑیاں نے، مستیاں کعبے نویں اج تے چڑیاں نے، مستیاں کعبے نویں اج تے چڑیاں نے، نور و نور نورانی لگیاں جڑیاں نے، جڑیاں نے، مستیاں کعبے نویں اج تے چڑیاں نے، مستیاں کعبے نویں اج تے چڑیاں نے، وس پیائے سنسار محمد آگے نے، آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، نبیاں دے سردار محمد آگے نے، آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، سونے دے حبدار نو سچے خیرانے، خیرانے، سونے دے حبدار نو سچے خیرانے، خیرانے، آپے ڈر کے نس جانا ہے غیرانے، آپے ڈر کے نس جانا ہے غیرانے، پر سنیا نعرے مار محمد آگے نے، آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے، ہے دکھیاں دے غم خار محمد آگے نے، نبیاں دے سردار محمد آگے نے، آگے نے، دکھیاں دے غم خار محمد آگے نے۔